اے اللہ دے رسول دے چہرے دا دفاع کرن والے اپنے جسم تے چہرے دینا۔ اور ایک کیفیت ہوئی کہ حضور علیہ السلام تے وہ مسلسل تیر پہ آندے تے غلاماں دے جسم تیر جڑے نے ٹمیدے پے جی میں سیخاں کھڑی ہون۔ ایک کیفیت ہے حضور دے غلام حضرت زیاد بن سکن ڈھے پے انہاں تیراں دی وجہ کول اتنا خون وہندے کہ ڈھے وہندے اٹھن دے بھی نہیں تے چلن دے بھی نہیں۔ اور جی حضور علیہ السلام دے دن کے غلام نظر نہیں پہ آندا زیاد کافر بندے اے نا زیاد بن سکن کتے انہاں دی آخری سامعین تے حضور دا لفظ سن دین کہ سونا میں کو یاد پہ کرے دے، لیکن آخری واری بھی فرماندے نے سونے یاد کیتے تے غلام یہ بے ادبی تھی وجہ جو اساں لبیک نہیں آکھا کو اپنے آپ اٹھا ہی نہیں سکتے خود کو، اور کوئی بھی طریقہ بھی نہیں کیونکہ طاقت ختم ہو گئی، لہٰذا رڑھن شروع کر دیں اپنے جسم کوئی میں رول کریں دیں رڑھ دے آنے تے حضور دے قدماں دے قریب پہ آنے اس انداز ہی چاہنے اپنا چہرہ حضور دے قدماں تے رکھ دیں آستانے پہ تیرے سر ہو اجل آئی ہو اور اے جانے جہاں تو بھی تماشائی ہو۔ ایک کیفیت